اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ ذوالجلال فرماندے نے اسی امتحان کرنے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ کدی کدی انہاں دشمن دا خوف دے کے روب دے کے اسی انہاں ڈرا کے آزمانے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں والجوع کدی کدی میں بھکھیاں رکھ کے آزمانا بھکھاں دے کے آزمانا وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کدی مالاں وچ کمی کر کے آزمانا کدی جاناں وچ کمی کر کے آزمانا انج کہہ لاؤنا کدی اللہ مال دے کے آزمان دینے کدی کھو کے آزمان دینے کدی اولاداں دے کے آزمان دینے کدی اللہ اولاداں واپس لے کے آزمان دینے یعنی اللہ ذوالجلال ہر بندے دا امتحان کر دینے لیکن مومن بندہ خوش نصیب اللہ ذوالجلال دی رضا تے راضی رہندہ صابر تے شاکر رہندہ اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ ماشاءاللہ اینا عظیم شان اجتماع ہے حال پر ہے برامدہ پر ہے سین پر ہے اور اتنی عظیم شان اللہ دی توفیق نال کانفرنس ہے مولانا فرما رہے سن اگلے پھیرے مسجد وڈی کرنی پہنی کیوں دی اگلے پھیرے مسجد وسیع کرنی پہنی ہے ماشاءاللہ اینا عظیم شان اجتماع ہے دعا فرماؤ اللہ ساڑھا سارے آندہ آؤنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرما لے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ دے صحابہ آپ دے دیوانے ایک ایک قرآن دے حرف دی تصویر بن کے دکھایا تفسیر بن کے دکھایا جے خوف دا موقع آیا دشمن دا خوف تے روب تاری ہویا تے آمینہ دے لال علیہ السلام اپنے یاراں اپنے جانسارانو لے گئے جدو دشمن دے مقابلے جان دی تیاری فرما رہے نے ادھروں منافقین مدینہ کہن لگے اے محمد او ساتھیو صلی اللہ علیہ وسلم ویکو تے سینا ادھر کافران دی تعداد 1000 ادھر نبی دے غلام 313 بمشکل 313 17 سالان دے نوجوان پاکے تے پھر کے تے 313 بن دینے کہن لگے ہوئے ڈر جاؤ ایڈی وڈی جماعت دشمن دے او دے سامنے تے تسی ٹھہر نہیں سکو گے اونا کل تیر بھی ہے نے اونا کل تلواراں بھی ہے نے اونا کل فوجاں بھی ہے نے اونا کل آلات جنگ بھی ہے نے اونا کل سامان حرب و ضرب بھی ہے تے جان بجھ کے اے میں موت نو سر دین دے ہو پہ ڈر جاؤ اے میرے آقا علیہ السلام دے صحابہ ہتھیار سٹ نہیں دیتے تلواراں سٹ نہیں دیتیاں بلکہ زبان تو ترانہ پڑھ دینے حسبنا اللہ سانو ساڑا اللہ
کلا ہی کافی ہے۔ پھر کی ہویا دولتاں اونا کولنے، پھر کی ہویا اسلحہ اونا کولے، پھر کی ہویا فوجہ اونا کولنے، پھر کیڑی گالے تیرو تفنگ اونا کولنے، اونا کول مالے ساڑے نال رب ذوالجلالے، اونا کول مالے ساڑے نال رب ذوالجلالے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ خوف زدہ نہیں ہوئے بلکہ دشمن دا آمنا سامنا فرمایا۔ اللہ فرماندے نے کدی میں پوکھ دے کے آزمانا واہ نبی دیو غلام میں تواڈی عظمت تو صدقے جاواں، کھانو لبے نہ لبے پہننو لبے نہ لبے، میں قربان اس نبی دے غلامہ تو جنہ ہر حال اندر میرے آقا علیہ السلام دا ساتھ دیتا، آپ دا تعاون فرمایا، اور کیفیت بڑی پیاری ہے۔ فرماندے نے پیروں ننگے تے پیٹوں بھوکے، نبی دے صحابہ نبی دے غلام پیروں ننگے تے پیٹوں بھوکے، اے تن دوالے لیران، پیروں ننگے تے پیٹوں بھوکے، اے تن دوالے لیران، نال نبی دے نس دے جامن، او کارن جنگ شریران، بھوک لگے تے پتر درختان، بھوک لگے تے پتر درختان، او توڑ شتابی کھان دے، جس دم سونے دا چہرہ ویندے، سبحان اللہ، جس دم سونے دا چہرہ ویندے، پھر فاقے یاد نہ رہندے، پیارے پیغمبر علیہ السلام آپ دے غلامہ دا امتحان، اللہ اپنے نبی دا امتحان، انبیاء دیاں آزمائشاں، مومنین دیاں آزمائشاں، یا انج سمجھ لو چوک آزم دے باسیوں، اردہ گرتو آن والے پروانے قرآن دیو، جنہ بندہ اللہ دا مقرب زیادہ ہوئے گا، اللہ دا پیارا زیادہ ہوئے گا، اونا او دا امتحان بھی بہتا ہوئے گا، امتحان بھی او دا کڑاتے سخت ہوئے گا۔ اور آؤ ذرا تاریخ دے چہرے دی نکات کو شاہی کریے، آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے، میرے تے تو